کہیں ایک بال محمد دے دین دے مدرسے چ نہیں پاتا ہائے ہائے لا آمن دے قبر دی منزل بیالوجی دا ثواب بھیجے تھی سچ ہے فزکس دا ثواب بھیجے تھی کیمسٹری دا ثواب بھیجے سی الجبر دا ثواب بھیجے سی فیثاغورس دا ثواب بھیجے تھی کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھیجے تھی بشکی تھے لا جیڑا کو جو پڑھائی وال اومے نہ بخشے تھی بشک سچ ہے اللہ اکبر یا رسول اللہ حق چاریا یا علی زندہ باد ابو بکر جی فرمایا اللہ سے کو ڈوترا دے فرمایا پوتر دے فرمایا انہا جو آکے والجادو فرمایا پوتر دے سیدنا ابو بکر صدیق فرمایا خوش تھی آوادام ڈوترا جمسی ڈوترا جمسی ڈوترا جمسی منافقہ تھا گال پچاری تھا میں کہ ڈوترا جمسی ڈوترا انہا آگے جادو کرے سو آگے لاکھ بکواس پہ مارو سائیں آخری تے تقدیر دا فیصلہ بدل ہے بے شک سیدی حضرت ابو بکر صدیق فرمائے تانگا ہی انتظار آئی وقت آیا پتر جمع اطلاع پہنچی صدیق سہی جی فرمائے دی پتر جے ہاں فرمائے بال کو چاہتم کپڑے چولیٹ تے سرکار دی پاک برگت گھنگیوں بال کوئی میں ہاں اللہ ودام آقا دیات پاک کھیل دے فرمائے ابو بکر میں کہا جی فرمائے کافر آگئی نسل کے نوت دھنڈے دا ہاں فرمائے یا رسول اللہ تو ساں آخری تے رب کر چھوڑے آقا دیتے باق فرمائے بال کو نیڑے کرو میں محمد گھٹی آپ دے ماں ادانی آپ دے جے کو گھٹی مسجد دا امام لاوے ہوں دی پھوت نہیں ماندی سچ ہے تے جے کو گھٹی پیر بارو چلا سبحان اللہ خدا دی قسم ہے ٹور نہیں ماندی تے جے کو گھٹی مہر علی علی چلاوے سایت سائی ہوں دی ولایت کئی قسم دا شاک کو سی صدقے تھی ونیا سیدنا حضرت عبداللہ بن زبیر دی قسمتوں جے کو گھٹی آمنہ دے لال سبحان اللہ سبحان اللہ کیا بات نعرہ تکبیر سارے بولو اچھا بولو نعرہ تکبیر نعرہ رسالت شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ آپ کھڑن تھے جنہ دوستان دے کو جگہ ہے تھوڑا آگے تھی باسو مہربانی ہو سی چنڈا جگہ پئیے اڈوں بھی پئیے اڈوں بھی پئیے مہربانی ہو سی جنہیں پچھو آپ کھڑن سائیڈ کو لو آونجن جگہ ہے سائیڈ کو لو مہربانی مہربانی جنہ دے کو خالی جگہ ہے تو سب پور کر چھوڑے سو خود دیکھیں سو خود انصاف کرے سو نعرہ اقبال بیا سناؤ نعرہ تکبیر آل نبی دا استقبال جی میں حق بن دے ادب تعظیم دا مظاہرہ کریں دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت تاریخ دیں ورکے ولا کے دیکھو جے کو گھٹی میرے سائیں دی ذات پاک دیتی ہے یزید کو برداشت کرنا تھی کہنے کو لو کہنے کو لو کہنے کو لو یزید پلید اے چاس ہے اے چاس ہے وال پھرولو ہنگال کو وال میں چاس چے وینا واہ واہ سبحان اللہ کیا بات یزید پلید لعین وال علیہ اللعنت یہ تو لانتی ہونے کوئی شک ہے نہیں بے شک بیڑا شک کریں ہوں دی لانتی ہونے جو شک ہے نہیں سچے سچے طبیعت ٹھیک کرو طبیعت ٹھیک کرو طبیعت ٹھیک کرو ایدے والا کہا اندے لانتی ہونے شک کہہ نہیں جنہیں اندے لانتی ہونے شک کریں اوندے جی کہہ نہیں آئے ہائے اساں بابا لنگاری حسین دکھانے گی تھی حسین دکھا آئے ہائے بے شک الحمدللہ بتلا دو گستاخ نبی کو غیرت سنی زندہ ہے دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے اور مت پوچھ وقت کی ان بے زبان کتابوں سے سنو آزان تو سمجھو حسین زندہ ہے زندہ بے شک بے شک یزید چند دین دا راج کر گئے تے غلط مسلط رواج کر گئے جی ایک
کہیں کتاب دی نقل مریندا کھنا وال تو کو دسیندا کھنا وال موج کو گھندا کھنا وال تو کو ونڈا دے لیندا کھنا یزید چند ڈین دا راج کر گئے تے غلط مسلط رواج کر گئے اگلا لفظ دے دے شعر دے دے میں متھے پڑ گن سا جیندی طبیعت خراب ہوئی تا 112 دی سہولت تھا ودی وے میں چواتے وال تو کو کاکا نشتر ہے جی بھیج سدا تے 2 جی بھیج سدا بندے اپنے بیٹھے طبیعت ڈاٹ ہم دی تو چیک کرے سن جی اگر اتنا مزید خراب عقیدے والی تھی گئی وال پیر پاک اور بیٹھے اتھائی وال علاج چکرے سن یزید چند ڈین دا راج کر گئے تے غلط مسلط رواج کر گئے یزید کتے دی موت مر گئے حسین رب دی معراج کر گئے واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت حسینیت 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 یزیدیت یزیدیت مردہ باد اچھا میں جڑا نعرہ پکائی ودا نا اپنے بابے پاک دا نام میں این پوے نا سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین اگر کہیں دے ہاتھ سلام یا حسین دے جھکے نا میں ایک بات عرض کرنا چاہنا اگر تیرے ہاتھ غازی عباس تے ہتھاں تو زیادہ قیمتی ہیں وال ایمے کر انہاں کو لکا دے کچھ بات دے بھائی اللہ کرے تیرا ہاتھ وال کہیں پلیت واسطے کھڑا تھی وے پاک واسطے نہ تھی وے اگر چاہنے ایتا ملے ہی پاک دی برکت نہ لے والے ایک دفعہ سلام کرتے لہراتے دسا تاکہ مدینہ پاک دے اندر جلے مووی لائیو چل لے آقا صحیح فرما دے میں میرے نالی ٹھر دے بیٹھن میرے دوترے نالی ٹھر دے بیٹھن سلام یا حسین کربلا کا شاہ حسین آکو سلام یا حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین نعرہ حیدری نصیر ملت بھائی طرح فرمیندے نصیر ملت فرمیندے نا حجت کو تمام کر گیا ہے شبیر آفاق میں نام کر گیا ہے شبیر تا حشر نہیں جواب گا جس کا ممکن سر دے کہ وہ کام کر گیا ہے شبیر تاریخ دا ورکہ بلاؤ 61 ہجری اللہ یزید کو برداشت یزید نے 5 بندیاں دی لسٹ روانہ کی تھی جن میں حضرت عبداللہ بن زبیر بن عوام دا نام موجود ہے اپنے یزیدیاں کو آکھن لگائی میں کرو اے بندہ میں کو ملواؤ کئی بندے پوچھا ہونا آکھے چلو تیری عبد الرحمن بن ابی بکر نال دا کاوڑ ہے عبداللہ بن عمر نال دا تیری کاوڑ ہے امام حسین علیہ السلام نال تیرا غصہ ہے یہ عبداللہ بن زبیر کون ہے وہاں کے پتہ ہے کون ہے وہاں کے کون ہے وہاں کے اے او جوان ہے جی کو گھٹی محمد دیتی ہے سبحان اللہ اچھا کلی گھٹی نہیں دیتی اگلا ایک لفظ ہے نبی سندھی ذات پاک گھٹی جڑی شاید دیتی آئی کلی لعاب دی کہنا دیتی آئی نبی سے اپنے منہ اچ پاتی آئی پینڈ سرے کے جو پینڈ کھجور آقا دیا تے باق کھجور مبارک دی گٹا کر دیا کڑ گٹا کرتے نبی سے گوتے مبارک کو بریک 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 کر دے چبایا سرے کے دن چتھا بریک جلے تھی گیا نا آقا دیا تے پاک نے اپنے ہاتھ نہ لاتے نہ دیتی آئی حضرت عبداللہ دے ہوٹھوں تے نبی ہوٹھ لاتے انہاں دے جسم وچ منتقل کی تھی آئی کلی خوراک نہ گئی آئی بلکہ میرے محمد دا نور ہی رلے گیا یہ علم ہی رلے گیا واہ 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 سبحان اللہ کیا بات ہے چلن انہاں تک بات پہنچی گرفتار تھے جلے آپ تک پہنچے نا آپ فرمایا تو حسین دا یار ہے آپ فرمایا صرف یار ہیں وفادار ہیں کیا بات واقعی میں کر چھوڑ دے دامن تے کو پتا کہ نہیں جڑا کوئی میں پیچھے حشر کر دیا میں تیرے نال کیا کرے تھا آپ نے فرمایا جان آئی ہوں دے نا دے ویسی ہوں دے نا دے وہاں کے دامن چھوڑ دے اور پھر میں کہنا چھوڑے تھا وہاں کے پتہ ہے میں تیرے نال کیا کرے تھا نا کیا کرے تھے وہاں کے میں نا مکہ دے چوکے کھڑ کے نا میں ایک تیر منگوے سا تیر دے اتے تے کٹنگے سا 8 دیمارا تک تیری لاش کھڑے سا تو تمبو کہنا دے سا شامیاں نہیں کہنا سا دھوپ پہ کھڑے سا دے مکے دی دھوپ دا تے کو پتہ ہے آپ فرمائے وال اگا جڑی تیری حبا سے وہ کٹ آکھنے کہ تیری لاش پھٹ سی بو نکل سی کیڑے نکل سے لوگ نفرت کرے سے سارے دے سامنے بیٹھے ایو کچھ اعلان کرے سے جڑا نبی دی ذات پاک دا دامن نہ چھڑے تھی اون دے نال یزید حشری ایو کچھ کرے تھی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ سے ذات پاک فرمایا والے ایک میں گال تے کو کرا ہاں دے کر آپ نے فرمایا وال تو ہی میں کر تو میں کو سولی دو تے ٹانگ ای جسم چ بو کہنا آسیا
جسم چو کنا بو کہنا سی ہیں جسم چو جننی آسی خوشبو آسی اوکے خوشبو آسی انہاں کہ جی آپ نے فرمایا اتنی خوشبو کس واسطے آ دیا فرمایا این دے وچ جڑی کچھ خوشبو آون دا سبب ہے اوہی دے سامنا کہ جی فرمایا این میدے دے اندر جڑی پہلی غذا گئی محمد دی لعاب گئی آوی اللہ اکبر اپنی طبیعت ٹھیک کرو میں لعاب ادا کرنا طبیعت ٹھیک کرو ایک دفعہ والا کہ میں لعاب ادا کرنا اپنی طبیعت ٹھیک کرو ایک دفعہ والا ادا کرنا میں نبی دی لعاب ادا کرنا اللہ دی قسم جنن حضرت عبداللہ بن زبیر سرکار کو مکہ پاک دے چوک دے اندر سولی دیتے ٹنگا گیا حضرت سیدہ اسماء بنت میس آپ جلے نبی سنگھ دی پاک برگاہ دیا صحابی جاہن آپ کو پتہ چلا 8 مارا تھی کہ میرا پتر حالی تک سولی دیتے ٹنگی تے کھڑے کئی بندے آپ دی خدمت جوانتے اطلاع پچائی 8 مارا تھی کہ پتر حالی تک سولی دیتے کھڑے یزید پلید پار ہے اتنے سخت ریوائی کھڑے دے نہیں پیا لہندہ آپ جلے توڑ پہنچے آپ نے اتھائیں کھڑتے دور کھڑتے ایک جملہ فرمایا آپ نے فرمایا گھوٹ گھوڑی دلاسی واہ ماں صابرہ تیری عظمت کو سلام واہ ماں شاکرہ تیری عظمت کو سلام واہ عفت ماں بی بی نہ رنیے نہ پیٹیے نہ کپڑے پھارس نہ واہ نوچس نہ صفے ماتم کیتس نہ گلہ کیتس نہ شکوہ کیتس نہ کئی کلمائنتے سفارشی روک کے لکھواتے آئیے ایک جملہ مکہ المکرمہ دی سرزمین تے کرتے آدھیے گھوٹ گھوڑی تلاسی واپس پلٹیے کئی پچھا اے اسماء بی بی نسات سہی تیرے دل دے اندر بچے دی محبت سری اکنی آئی آپ فرمائیے یہ لکھا پتر محمد دے دین تو قربان سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق چار یا علی انہاں سولیاں دے تگبات قربان کی تن السلام علیکم ویلکم ٹو الموزن قرآن اکیڈمی ہم اپنے 17 سالہ تجربے کے ساتھ آن لائن نازلہ قرآن مدنی اور نورانی قاعدہ اور حفظ قرآن تجوید و قرات کے ساتھ کلاسز پرووائڈ کرتے ہیں کلاسز آن اسکائپ زوم اینڈ واٹس ایپ ہائیلی کوالیفائڈ میل اینڈ فیمیل ٹیچرز آر اویلیبل ٹائم اینڈ ڈیٹ ایٹ یور اون چوائس افورڈیبل منتھلی فی بچوں سے لے کر بڑوں تک ہر عمر کے افراد قرآن مجید کی تعلیم اس اکیڈمی سے حاصل کر سکتے ہیں We are providing a friendly environment for you and with free demo classes. For registration, contact us on WhatsApp 0333 1292 796 0345 1292 796 Skype ID talimulquranonline.792 Gmail nasirnawaz796@gmail.com ایک بال محمد دے دین دے مدرسے سے نہیں پاتا ہائے ہائے لا آمن دے کبر دی منزل بیالوجی دا ثواب بھیجے تھی سچ فزیکس دا ثواب بھیجے تھی کیمسٹری دا ثواب بھیجے سی الجبر دا ثواب بھیجے سی فیثاغورس دا ثواب بھیجے تھی کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھیجے تھی بشکی تھے لا جیڑا کو جو پڑھائی والوں نہ بخشے تھی آکسی بابا پیک اینڈ ڈراپ دی سہولت لیتی آوی چائی رکشا ویندائی پوچھائی سر ہلاو سر ہلاو چائی رکشا ویندائی پوچھائی رکشا ویندائی بیگ ویچ کتابہ دا وزن ڈائی ڈرائیور چیندائی تے بارو کلی دے ٹنگ کھڑے دائی جڑا علم ہونے رکشے دے بارو ٹنگا ودے تو کو کہنے ٹنگے تھی کیا بات ہے زندہ بات تے جڑا علم سینے نال لگا ودا ہوندے ہائے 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 سبحان اللہ زندہ بات پیر سے زندہ بات جڑا علم ٹنگا راسی انہیں ٹنگامنے تے جڑے علم نے سینے نال لگنے ہی مرد دم تک تو کو سینے کو جدا نہیں کرنا بے شک کیا بات گال لمبی تھی گئی حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سہی آپ چل دے کھیر دے ریت دے ٹبے دوتے پہنچے ریت دے ٹبا پیائے دے پر وہ کھجیاں دے دھوڑ کھڑے کیا کھجیاں دے دھوڑ سمجھ دے دھوڑ ان دھوڑی چو کھجی نکل دی
खबड़े गाचे डोके पिंडू नहीं निकलते यानी धोड़ी चू कशा दी उम्मीद कहनी ना दोड़ सुक्का थी खजी सुक्के दोड़े जी क्या निकली वाह वाह ते धोड़ होंदा ही हुआ है ये जरा सारी निवार होटल से बैठे धोड़ ये तो चूल्हा दुख दी उम्मीद है तुम अल्लाह दे सारी निवार होटल से बैठे थे शाम को घर आते गुड्डे दी बाह को पूछते अड़ी 12,000 का पैसे जाके वाह वाह पीर से क्या बात सच है सच है हकीकत है ओ मर गया खुदा दी अगे रन्ना पाया को खर्चे गिन हालांकि कुरान मजीद अल्लाह से यहाँ के अर्रे जालो कव्वामुन अलन निसाए बिमा फद्दलल्लाहु बादुहुम अला बाद वाबे मा अनफाकू मिन अमवालिहिम फस्सालिहातु कानितातुन हाफिजातुल लिल गैबि बिमा हाफिज़ल्लाह वल्लाती तखाफ हुन एक लफ्ज़ पकवामा वाह वाह क्या बात खूब है अल्लाह सैया धन रन को खर्चा मर्द देवे हाय हाय मर गए तेरा कोई खिलण दी गाल नहीं रेड़ गए तेरा कोई कुरान दे खिलाफ चले ना हाय कुरान दे मर्द देवे रन को खर्चा ते मर्द दे रन कुरान दे खिलाफ है ना ओए तू कुरान दे खिलाफ जिंदगी गुजारे सुख है मुश्किल को जड़ा साचा मेरा कोई तेरे नाल झेड़ा कहनी मैं तेरा दुश्मन नहीं मैं तेरा सजोना बेशक मार कीट पई होंदी रात को बंद थई एक बेली लेट ही चाहिए वदांदे सीटी मरे ना वदांदे इवें समझो सीटी मारते बियां को डसेंदा वदांदे जागदे आए इवें समझो मैं सीटी मार दे तो को डसेंदा कना जागो हाय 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 वाह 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 क्या बात है जिंदा अपनी हट्टी बचाओ अपनी मार्केट बचाओ अपने प्लाजे बचाओ कि अगर मैं आधा खड़ा था यो को जाता खड़ा अपनी घर च इज्जत बचाओ बेशक सच्चे धोड हां चले गया से पर 2 मिनट रहेंगे मैं गाल मुका गया जी कोई ना मेरे को पता है ताड़िया जल्दियां दा मेरे को ही पता है चास सिर्फ ये तकरीर दी वे मसीता खाली हैं सच्चे अमली हो चास इथाई चलो इधर वक्त हो गया वाल में झट चलो धोड खड़े हैं टिब्बे दोते जले हजरत अब्दुल्ला बिन जुबैर आप फरमाया हसन साईं काश ये खजियां सावियां होंदियां ना पिंडू लगियां कहने में ना भूख लगी खा ता गिन हुआ हुन तवज्जो करें इमाम हसन बिन अली साईं अब्दुल्ला बिन जुबैर साईं को फरमाया असा कहीं बे दिया मिन्नत करनी हुने जुलदे सावा कर दे खा दे वापस बे अल्लाह वाह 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 सुभान अल्लाह क्या बात है अल्लामा अब्दुल रहमान जामी से लिखी बैठे आप जले गए ना बनने दे बह गए कहंदे थे बनना समझते जी जी हुन एक गाल थी उस्ताद जी वजाहत तक करनी कोई बनना खड़े नहीं है ए बनना ए विघे दा बनना होंदे किले दा ही बनना होंदे ते मुरब्बे दी बाउंड्री होंदी ओ जेड़े किराड़ पहले पत्थर पूर गए बनने तो मरदे पे जी हां जी अच्छा किराड़ अल्लाह दी कसम है भावे किराड़ी रंदे पोतरा खुदा दी कसम है एडे कछाई दे पक्के हन एडे कछाई दे पत्ते हन 1 इंच दा फर्क कहनी उस्ताद जी क्या बात हन भावे किराड़ी दे पोतरा